چھوٹے چھوٹے ہاتھ بن کے آدھے اماں میں کو بھرا جگا دے بس 5-7 منٹاں دا وین مشکور دی گارا لی قدمہ تے ہاتھ رکھ کے آدھے ایڈے اجڑ گئے ہو جو کنیزاں کو ماں دے سدیں دے ہو آدھی اللہ جانے تواری ماں دی کیویں ودی نبدی ہو سی سید داس ماں کیویں جگیں دی آوے پیار کیویں کریں دی آوے سیدہ دے ماں دے پیار پوچھ دیئے جڈاں دے بابے کل نکھنے ہیں تو آدھے شاعری چاہے جہیں پیار ملنے نسا کو ماں دے پیار بھول گئے اما تیری چھوٹی اولاد ہے تو میں جگہ جی میں ماں جگہیں دیں سر جھولی چپا کے پیشانی چوم دیاں کو آکو ہاتھ چومن مشکور دی گھارا لی چھوٹے دا سر جھولی چپاتے ونگرے والا تے بوسا دے کیا دیا کی بھال ماں ملن یہی کوئی جواب نہیں آیا ابراہیم دیا اکھیں بند رہی ہیں مشکور دیاں نما تو ہٹوانا اساں جگیں دیاں ہیں شہزادے ہتھ چومن دا کھائی مشکور دیاں پیرالے پاسوں والے ہیں تلیاں تے مورا کیا دیاں نکی بال وے جیویں پردیسی چ بھیڑی عید منگن یعنی اٹھی دائے گالی چ بئی پا کیا دے ہوئے لے آئیو جڈا بابا مارا گئے کرلاگن وات نصیبہ لانا نصیب سیدہ دے ہوئے لے آئیو جڈا بابا مارا گیا ختم مشکور دی گھارا لی مشکور دو لے کیا دیا نبی دے متھے نہیں لگنا اے جھبالی کوئی قیدان دے ڈا دیں رہا کر کداں تما کو ونج مل سن مشکور رہا کیتے یا کوئی نہ بولو کیتے اچھا وہ توارے واسطے پردہ کھانا تو توارے کل پوچھدا ماں کو ملے جڑے چپ کر کے بیٹھے ہو اگر اے مل پویں نا گلیں دی لاہور تنولیا جڑی آدھی آئی ماں ودی گلیں دی وے او میرے سونے بچڑے 4 منٹاں دا وین گھنٹاں دا حصہ جے کو 4 منٹاں چ پڑھنے ماں کو نہیں ملے قسمت قاتل دا گھر مہمان بنے میں آدھارانا سید سمجھ کے رسول دی اولاد سمجھ کے عید علی دہاڑائی اتنا احترام کیتا ہے دعان دی اتنی خدمت کیتی ہے پوری رات دعان دے پیر زمین تے نہیں لگے دین تھی آیا دے تھک پیو سو آؤ تو کو دریا دی سیر کرام کل قربانی دا دہاڑ ہے اگر کوئی تیرے تے سوال کرے آجالے دہاڑے روندہ کیوں میں او کوئی منظر دکھاویں چاہ قربانی آلے دہاڑے مسلمان اپنے قربانی آلے جانور دے گالی چ رسی پہنیں میں کو کربلا آلان دی قسمیں کوفے آلان جانوران دے گالی چ رسی پوائی مسلم دے پتران دے گالی چ پوائی ناچ ناچ کے آدھان دے جانور کو سن میں مسلم دے بچڑے کو آپ گھوڑے تے سوار دریا دے کنارے گھنائے
چھوڑ ونجا مجلس میرے حصے دی ہو گئی میں ہی کو ماتم والا وین پڑھنا چاہنا ای وین تے اپنی مجلس مکاونا چاہنا میں چاہنا جو اول وقت تیری نماز ادا ہوئے میں کو زندگی دی آخری مجلس دی قسم اپنے آخری ساہ دی قسم کربلا آلان دی قسم انہا سیدہ اپنی نماز قضا بھی ولائیے جڑی رات قضا ہوئی وہ قضا بھی ولائیے آج حکمت نال وعدہ کر یہ چھوٹے چھوٹے بال مجلس ہچ بیٹھیں شیعہ یا سنی میرے نال عید علی رات وعدہ کر چھوٹے بال کو نہ ماریں اگر مارنا پوی تو بال کو منہ تے نہ ماریں کوئی بال کو منہ تے مارے او ہاتھ رکھ دائے میں کو آج دی رات دی قسم جڑا حارس مریندا رہے انہاں دے ہاتھ بندھے ہوئے اے تماچے مریندا سید رو کے آدن ساڑے سر تو پیار دے ہاتھ جاگے او ساکو حکمہ کو گال لاون دے اے چولے ساکو ماں پائے او توڑے کفن دی تھا تھوڑا جے بھی آواز میں نوکر ترے یا چار مصرین ویلا ڈھیر سارا ہوگی ایو ہکو پڑھ کے نوکری پیا مکین کہ منت کیتی نے سار تو پیار دے ہاتھ چاہ ای چین میں کڑا ساؤ چین اے ممبر دی قسم علی ممبر دے وارث دی قسم عباس دے علم دی قسم علم آلے دی قسم کربلا تو گھن کے شام تک اتنے تماچے سکینہ کو نہیں لگے جتنے مسلم دے پتر اے تماچے مرے دائے سید رو کے آدھین بے شک ظلم کریں دا رہے سادے قتل دید مانے دا او توڑے آج دانی ساکوں قتل نہ کر او سادیاں بھیڑی کوئی دمان ماتم حسین ایڈی ہمت کوئی نہیں چلو تو ایڈی حسرت توین دا اضافہ کریں انہوں اے مریندا ودائے انہوں انہاں دیاں بھیڑی حسین کو لا کے آدھیاں اکبر جیوی ساکو بھرا ملا سیادہ دے برداشت نہ کرے سو ماما جڑے رنگی چے دکھا حسین نہ کہ امامت لئی بھیڑی ڈٹھے تا دریا دا کنارے مٹی کٹھی بیٹھے کریں ماما کی کھیر بنائی بیٹھن سیادہ دے کھیر نہیں تیمم دی مٹی ماما اگلی تائی کھڑا سما کو صدیوں لاہور